ہن آخری تے کو واقعہ سناواں عبرت دا، جاگدا بیٹھی کے سو گیا ہے۔ ایک بادشاہ وقت اللہ دے ولی نال بیٹھا ہے، ایڈا پیالہ شراب دا منہ نال لائے، اللہ دا ولی آندا ہے صدقے جاواں باقی ذات دوں جڑی بادشاہاں دے سراں دے وچ شراب پی لیندی ہے۔ بادشاہ پوچھے منہ کیتے سوائے بیا اے کی آکھدا بیٹھا ہے بادشاہاں دے سراں وچ تے شراباں پینی ایک ہی یہ پیالہ ہے یا بادشاہ دا سر ہے؟ اللہ دے ولی آکھیا میاں میں چپ کر جانا، جڑے پیالے وچ شراب بیٹھا پینا اس پیالے تو پوچھ دیاں کہ وجہ تک پیالہ بنیا اس تو پہلے پہلے اپنی ساری داستان آپ سنا، اپنی داستان مولا دے ولی حکم دیتا ہے پیالہ نہ ٹرے، جڑے مولا دی منن وال خلقات انہاں دی ضرور منیں دی ہے۔ اللہ دا ولی ہویا شاہ دولا گجرات دے وچ چناب دریا نال ہی لگدا سی آپ دے پنڈ دے، لوگاں کیا سرکار پانی چڑھے چھل چل لئیے تے پنڈ جان والا تے جلدی آؤ یا دعا کرو تے مولا بچاوے نہ دے گیا پنڈ۔ آپ نے پھڑی کہی تے فرمایا او جڑے پاسے پانی دا زور ہا نا تے او بان نو نا کہی نال ٹکے دیون پیا کہ جدھر مولا ادھر شاہ دولا، جدھر مولا ادھر شاہ دولا۔ انہیں کہا اللہ جپالا ساں بچاون کی تے سدیا تو بڑھاون پیا کرے نہیں۔ انہیں کہا حوصلہ کرو جدے مولا تے ول دولا بھی ادھر۔ وہ لوگ لکھی کھڑے کہ آپ ہی میں کہیں چلاویں تے دریا پچھوں دے جاوے، کھٹن اگوں دے جاوے پچھوں دے، تے فرمیوں نے جتنا تک کہیں مریں دا جا شاہ مولا دریا کو پچھوں ہٹیں دا وے۔ جڑے مولا دی منن انہیں دی دریا ایویں سن دے۔ فرمائے نے پیالہ دس آئیں کو داستان، پیالے اپنے داستان سنئی ہوں آگے سن، اے فلانے ملک دا میں بادشاہ ساں، خدم حشم میرے سامنے ہوندے ہیں، لکھ لکھ فوج میرے آڈر دی پابند ہے، لوگاں دی موت حیات میرے قبضے ہے، میں آنکھ وکھاواں ہاں بندہ پھٹے چڑھ جاندا، میں آنکھ تلے کرنا ہاں بندہ لے جاندا سی، میرے ہتھاں دے وچ لوگاں دی زندگی تے موت ہوندی سی، امیری غریبی میرے ہتھ وچ ہوندی سی، اپنے ملک دا میں بے تاج بادشاہ ہمی، کوئی میرے اگے پر نہیں سی ماردا، ہر کوئی میرے اگے ڈردا ہا، بادشاہاں دے میڈا روپ ہا، اتے تاج سونے دا تلے تخت چاندی دا ہا، ست ست کھانے اگے ہوندے سن، ادھر نوکر ادھر لونڈیاں ہوندیاں سن، ادھر گھر والیاں پیچھے بچے ہوندے سن، آڈر میرا چلدا ہا، ہلدی خلقت خدا دی ہے۔ تے پھر کی ہویا اس آکھیا پھر حضرت اسرائیل علیہ السلام آئے، میرے مہمان بنے، اخیر میں لکھ فوج چاں ہزاراں نوکراں وچاں خاندان وچ بیٹھا فوج وچ کھڑا، اسرائیل علیہ السلام لوگاں دے سامنے مینوں لمبا چا کیتے نے، لمبا کر دے، میری روح کھچ کی دیئے نے، جدو روح کھچ کے چلے گئے نے، میں اتھے پیاں جیندی اکھاں دے نال لوگاں دیئے پھٹے لاندے ہن چڑھ دے ہن، جدو موت نے میں کو متھا مارے میری اکھاں بند ہو گئیاں، ہون کوئی کھولے تے بند نہ ہومن، کوئی بند ہوئے تے کھولن نہ، اتنی بے بسی دا عالم۔ پھر کیا کیتا ہے انہاں، میرے رشتہ دار ہیں مولوی کو سجے نے، میرے سارے کپڑے مینوں تخت لائے، میرے شاہی کپڑے لا کے انہاں غسل دے تختے دے تے مینوں سٹ دیتا ہے، تو پانی سٹیا ہے، مینوں نواون والے کون سن، علاقے دے کمی سن، جنہاں نوں میں کمی سددا ساں او مینوں غسل دین والے سن۔ پھر انہاں مینوں کفن پوایا ہے، میرے شاہی کپڑے لا کے میں کو موئے والے کفن جڑے کفن دے نال کمی قبرستان میں جاندے سن، اسے کفن نال انہاں مینوں بند کر دیتا۔ اعلان ہونا لگا بادشاہ مر گئے، ہن کیا کرو، جنازے کیتے آؤ، آکھے لجپالا میں کو جنازے کیتے چا رکھے نے، اگوں میں کھڑا پچھو نوکر تے غلام کھڑن، ہر کوئی آندا کھڑا ہے اللہ سیاں ساڈے موئے کو بخش، مولا ساڈے موئے نو بخش، مولا ساڈے موئے نو بخش۔ او لجپالا میں کو چکے نے چا قبرستان وچ پے گئے، میریاں بیویاں دروازے تک رہ گیاں، میرے بال اولاد میرے ٹبر میرے یار بیلی قبرستان تک آئے نے، قبر وچ میں کو پور دے واپس چلے گئے نے، میرے کول فرشتے آئے نے، دھکا دے کے اٹھا بلایا من ربوں کا، ہن میں رب نو پچھانا ہا تے میں جواب دیواں ہا۔
انہیں کہ من ربوں کا میں چپاں جواب نہیں اندا، من دینوں کا میں چپاں جواب نہیں اندا. ساری عمرہ میں اپنی ربوبیت لوگاں تو منویندا رہیا، ساری عمرہ ہی آندا رہیا کہ بادشاہ میں تے منو میری. سرکار 3 دن ہوئے میں پھول گیا، پھلن تو بعد پھٹ گیا. میری اکھ چو کیڑے نکلے تے اکھ نو کھاون، دل چو نکلے تے دل چو کھاون، گردے وچوں نکلے تے گردے چو کھاون. میرے اپنے کیڑے نکلے میرے جسم کو کھادے نے. پھر اس تو بعد کیڑے نو مٹی کھادا ہے. میرا نشان قبر وہیں سال 2 لاکھ 10 سال 15 سال 40 سال تو بعد نشان قبر بھی مٹ گیا ہے. نشان مٹے اگلے عین پہ اے کمبھار ہا انہیں سرکار تے میری قبر کو مٹی کو کہیں چلا دے انہیں رکھیا چاہے اپنی تھاتھر چ. میرا مٹی دی قبر وچ رکھیے سی اپنے لے گیا ہے. کمبھار والے آوے دے اتھے سرکار میری مٹی کو چا سٹے سی وچ آن انہیں ولوڑے آن انہیں گنیا ہے. گن گن کے انہیں چاک دے اتھے چاڑ دیتا ہے. پوری دنیا کو گھماون والا آج وہ بادشاہ دی مٹی چاک دے پیالے دے اتھے کھڑی گھوم دیے. 2 دن نہیں گزرے انہیں میں نو پیالہ بنایا ہے. پیالہ بنا کے کچے کو رکھے. اس تو بعد اگ بالش میں کو ویچا رکھے سی. اس تو بعد بادشاہ سلامت میں کو پیالے نو تین لے آیا. میں اے بار ولی واقعی سچا ہے. میں ملک دا بادشاہ تو میرے سیرے چ پانی بیٹا پیدا ہے. یا تیری میری داستان ہے. کئی بادشاہاں دے مٹیاں دے گھڑے غریباں دے گھر ہیں. کنہاں دے گھر ہیں تے بولیو عقل دا علاج کرو. امریچو امیرو اکڑی چونا. جے تو کسے دی مٹی دے پانی قبر دی مٹی دے پیالے وچ پانی پی رہا ہے نا تے وہ ویلا بھی آن والا ہے جدو اگلے تیرے پیالے دے وچ پانی پینا ہے. اے موت دا وٹا سٹائی